عرض کی تھی کملی والے آؤ اپنے لباں دے لقمے نکال کے دے منہ چ ڈال دارے آؤ بابا نالے روئی جاوے نالے عرضاں کر دے کملی والے آؤ پھر وہ ویلا بھی آ گیا ایدی کمر سیدھی آ گئی میری کمر جھک گئی ایدے بال کالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی اج پترے نے جو گئے ہو گیا میرے نبی نے میری شکایتاں کر دائے عرض کردہ کملی والے آؤ دسو میرے پتر نے کی شکایت کیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا ہے میرے ابنو سمجھا دیو میرے کلوں پیسے نام گیا کرے قرآن مجید کے اندر اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دے اندر کہہ دنے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یاو دے باپ دینے تے یاو دی ماں دینے اللہ فرماندہ انہ دے احسانہ دا بدلہ دے تے احسان نہ سمجھی کیونکہ اجے تے تو انہ دے احسانہ دے بدلے بھی ادا نہیں کر سکیا پہلے انہ دے احسانہ دے بدلے دے پھر تیرا احسان ہوئے گا اسی ساری زندگی خدمت کریے تے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا باپ دے ایک پسینے دا خطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا تو انہ تے احسان کون کرے آئیے سنیے قرآن اللہ قرآن مجید دے اندر ماں تے باپ دے بارے بار بار کیڑا تقاضا فرما رہے ہیں ایک باری انہی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ سنے سٹیج والے جڑا اچھا جو سبحان اللہ فرمائے او دا عمرے دا ٹکٹ نکلے تے رمضان شریف اپنی امین المدینہ گزار کے آوے ہون جڑا ایس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنے ابو نال حاج کر کے آوے یا اللہ جڑا ایس تو اچھا بولے اجرات سوئیں تے خواب چ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کھی جاندہ جڑا ایس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے ہون کامے تیرا کیا جب ہون پتہ لگے میں لاہور آیا ماشاءاللہ پھر اچھا بولے دے سبحان اللہ آج گلہ خراب ہو جے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا اکھیراتی کملی والے دا ملاسی میں سبحان اللہ کہندہ رہا اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ قرآن مجیدیاں جتنیاں آیات پڑھیاں ان ساریاں آیتاں چا رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے باپ تے احسان کرو تو ہاڑے لاہور دے اندر کسے کل ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا یا بیریا ٹاؤن ایچ پلاٹ ہوئے 10 مرلے دا تے محلے دے لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے یہ بڑا امیر ہے یہ دے کل ڈی ایچ ایچ 10 مرلے دا پلاٹ ہے یہ دا مطلب جی دے کل زمین دے اتے 10 مرلے دا پلاٹ ہوئے بندہ بڑا امیر ہوتا ہے تیری تے میری ماں کے نہیں امیر ہے جی دے قدمہ دے سالے ساری جنت ساری جنت ماں دے قدمہ تھلے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے برکت غور کیتا ہے ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڑھے ابو دے دھوے اور یار ساڑھے ابو دی جتی پالش کرے قدم دباوے روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے میں نے سچی دسیو لاہور دے نوجوانوں ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہو ماں دی تے بڑی عظمت ہے بڑی شان ہے پر جدیاں ماں بھی نوکریاں کرے اور تھوڑا ہور پیچھے لے چلا
الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے دیکھو رب نے قرآن وچ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن وچ رب نے ماں دی کدے قسم نہیں چکی پر جدو آئی نا بابے دی واری تے رب نے قرآن چ فرمایا وا والد فرمایا مینوں قسم ہے باپ دی یا اللہ تو تے لم یلد ولم یولد دی شان والا ہے تیرا تے باپ ہی کوئی نہیں تے قسماں کدیاں چکنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری اے رب بھی حیا کردا اس ابو دا حیا کری اے رب بھی حیا کردائی میری ملت نوجوانوں تے باپ دی تے ماں دی قدر پوچھنی اج کوئی اس نوجوان کو پوچھے جدے والد نو بچھڑے 26 سال گزر گئے کوئی منوں پوچھے جنہاں نو 24-25 سال گزر گئے باپ دے بچھڑیاں کوئی پوچھے میرے نبی کولوں باپ دا بچھوڑا کی ہوندا ہے آر بگڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرے تے اے ماں پہ مکی دے دیر مرن بیڑا بیلا اے باپ مرے بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ تے میں لاؤ ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ قبلی والے روندیاں کعبے دے اندر آ گئے سارا دے نبی کریم کعبے والوے کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکروں نے کھانا رکھا دی رون لگ پئی فرماتے نے رونی کیوں ہے کہنے لگی محمد نو روندیاں بیکھی ہے اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھیا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلے آؤ جا کے ابو جہل دے سر تے کماؤن ماری اوندا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے لایا کہنے لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں رابی لکھدا میرے نبی نے چاچے دے بادو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی پاپا نہیں اج کدے ماں زندہ دی نکرہ چکلیاں بیٹھے نہ روندا اج کدے باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ تے باغاں دے بچے اے بھائی ہریل توتا پھر ڈالی بھائی جنہ باغاں دے مر جاؤن مالی اے جنہ باغاں دے اے جنہ باغاں دے اے مر جاؤن مالی پھر رب اونا داوالی بھائی جنہ باغاں دے اے مر جاؤن مالی پھر رب اونا داوالی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت حاجیاں دے قافلے جا رہے نا حاجیاں دے قافلے رب سارے دے نصیباں چ کرے
اے حج تو بعد نا لاہور ایئرپورٹ تے جائیو تو جدو حاجیاں دا قافلہ آوے نا کسے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب اے لکھاں روپیہ لگا کے حج کر کے آئیو تھے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں شیطان نو کینکریاں مار دے کئی آپ ہی مر گئے پچھلے سال میں الحمدللہ حج کرن گیا تے میں اتھے مکے دی گلیاں چ حاجیاں دی لاشاں گلیاں چ بکھریاں ویکھیاں کچھ پیاس نہ مر گئے کچھ گرمی نہ فوت ہو گئے اتنا مشکل حج کر کے آئیو آن لگے سعودی عرب والے تو انہوں جڑا گارنٹی کارڈ دیتا ہے نا جڑا سرٹیفکیٹ تے سند دیتی ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو وہ تہاڈا حج قبول ہو گیا ہے وہ ذرا سند تے وکھاؤ وہ سرٹیفکیٹ وہ گارنٹی کارڈ وکھاؤ حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی گارنٹی کارڈ نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر رہے ہیں ہورے قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں ادا مطلب کعبے حج کر رہا میں گارنٹی کوئی نہیں پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے فرمایا کعبے حج کر کے ہمیں ہورے قبول نہ ہوئے پر سوارے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب بتا کرے میری تقریر کا جو سبحان اللہ انہیں کہنا جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے او بولے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہن جڑا ایس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما میری ملت دے نوجوانوں کسی نے عرض کیتی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 والی ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 والی ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب پاروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 والی ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھٹ ہے روز ابو نو 100 والی ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر میں نے انہوں نے آکھیا کہ آسی صاحب او حدیث پاک ضرور سنایو سناواں جا سبحان اللہ کونین دے والی بھی بارگاہ چک نوجوان آیا تے آکے عرض کردہ اے عدل تے انصاف والے نبی میں تو ہاڑی بارگاہ چک مقدمہ لے کے آیا میرا فیصلہ کرو رسول کریم نے فرمایا بیٹا تو سکی مقدمہ کی دی شکایت ہے عرض کرتا ہے اے رسول داور اے حبیب کردگار میں تو آڈی بارگاہ چا اپنے ابو دی شکایت کرنا آیا ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنی کہ لگا یا رسول اللہ میں تو آڈی بارگاہ چا اپنے باپ دی شکایت کرنا آیا لاہور دے نوجوانوں میرے نبی نے انج کر کے ویکھیا میں تے انہوں باپ دیاں شانہ سنانا آیا سا میری عدالت ہے کہ باپ دی شکایت کرنا آگے ان اللہ یامر بالعدل والاحسان میرے نبی عدل بھی کر دیتے احسان دا رب حکم بھی دے دے پھر بھی میرے نبی فرمایا بیٹا شکایت دسو عرض کرتا یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا میں جدو کمائی کر کے اونا تے میرے ابو جی میرے کمائی جو میری تنخواہ بھی چنا تھوڑا جا حصہ رکھ لیندے تے میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے نہ اولاد پالا کہ ماں پہ پالا میرے ابو نے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگے کرے میں نہیں دینے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نے کون جانتا ہے ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ انہاں دے ابو دا گاؤں مدینہ تو بڑی دور ہے انہاں دے ابو نے میں جاننا پڑے وڈیرے جے بابا جی نے فرمایا جاؤ جا کے بابا جی نے کہو کہ تانوں مدینے کملی والے پہ بلاندے نے او صحابی رسول گئے گاؤں دے اندر جا کے دروازہ کھڑکایا ایک وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا باہر آیا کمر چکی ہے ہاتھ کم دے نے پسینہ پہ وگ دے دروازہ کھل کے کہنے لگا جی تسی کون ہو تے کدھر آئے ہو اکھے بابا جی میں مدینے تو آیا تے تانوں کملی والے مدینے پہ بلاندے نے تسی میرے جملے تے غور نہیں کیتا تانوں کملی والے مدینے پہ بلاندے نے اے بابر ہرونی صاحب اے بائی سانی اے سارے جڑے روزانہ محفلیں جاندے نے عباس آئے انہاں بیکھا ہوئے گا منظر جدو کسے دا عمرے دا ٹکٹ نکل دا نا تے او زاروں کی تار روندہ
اے حج دیاں درخواست منظور ہوئیاں تے جدی حج دی درخواست منظور ہوئی انہیں پورے رشتہ دار کٹھے کر کے دیگ پکا کے تقسیم کی تھی تے رو رو کے آکھیا لوگوں میں نو کملی والے بلائے میں نو کملی والے بلائے اور جنہوں 15 صدیاں بعد عمرے دا ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہوئے انہوں تے کملی والے بلایا تو انہوں انہیں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چالتے انہوں کملی والے مدینے پہ بلا دے انہوں کنے کو چاہ چڑھے ہونگے بابا نالے روے نالے لاٹھی ٹیکے سیال کوٹے لاہور دی پنجابی زبان چکما پوندے پیری مدینے والی ٹور پیا تے نالے ٹورے آوے تے نالے گلیاں چاکھے لوکو جنہوں خدا عرصہ تے بلا کے ملدا جی انہیں منوں بلایا منوں مدینے دے والی بلایا جے بابا ٹوریا ٹوریا ہن مدینے والا رہا مدینے والا رہا ہن کیدا کیدا دل کر دے میں مدینے ٹو جا ایک باری ہاتھ چکو سارے بھائی آؤ حضور دی بارگاہ جتھے ہی ہاتھ رکھے اتھے ہی ہاتھ رکھے نا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو اج میں نے آکھیا شعر بھی پڑھنا ہے یا کملی والا آ جائے تے یا سانو بلا لوے ہن سارے مل کے میرے نال پڑھیے تیرے روزے تے مدینے بچی رہن والیا تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا جالی سینے نلاما میں مدینے دی جیرین والے آؤ بابا ٹریا ٹریا مدینے دی گلی دے اندر آیا آؤ کے مدینے دی گلیاں دیا دیواراں چمدائے مدینے دی مٹی چم کے سینے نال مالدائے نالے کہندہ تینوں چم چمے کھاں نال لاواں مٹیے مدینے دیے لکھ بار صدقے میں جاواں مٹیے مدینے دیے مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ میرے آقا نے سلام دا جواب دیتا تے بابے نو قریب بلایا بابا کہنے لگا کملی والے انہیں راما تو صدقے جو تو تیرا پیغام گیا غلام حاضر ہے سنیا حکم ہو گئی یا رسول اللہ ہن توجہ نظرہ نوجوانوں اج میری تقریر نوجوانہ دے نام ہے اس سوال جڑا آج دے نوجوان کر دینا 15 صدیاں پہلے میرے نبی دی بارگاہ پیش کیا گیا نبی کریم بابے نے فرمایا بابا جی یہ نوجوان کون ہے بابے دی نگاہ پتر دے چہرے تے پئی تو او دے چہرے تے عجیب جی خوشی تے مسکراہٹ آ گئی تے ویکھ کے کہنے لگا کملی نو جدوں تہاڈا پیغام ملیا نا تے بابا مدینے ول ٹرے مدینے تو لے کے تہاڈی بارگاہ تک آوندے ہاں اس بابے نے کوئی عربی دے شعر کوئی مرثیہ اپنے پتر دے دکھڑیاں چ پڑھیا اس بابے نے کو پہلے وہ شعر سنا میرے آقا نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے دکھڑے سنائے نے جو کوئی دل چ شعر پڑھے نے او تے سنا ہاتھ جوڑ کے کہندا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونیا وہ شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے انہوں انہاں دی بھی خبر ہو گئی فرمایا نبی ہوندا ہی ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے گل عرش تو پار بھی سنا دے ہوئے میرے کریم نے فرمایا 10 بابا وہ شعر سنا ہن میں تقریر ختم کرنی اسے گل تے بابے نے جڑے عربی دے شعر پڑھے انہاں دا مفہوم سنو تے اپنے اپنے گنے پانا چ چھاتی پاؤ بابا عرض کردہ کملی والی جدوں میں جوان آیا میری شادی ہو گئی میں رب دی بارگاہ چردہ کرتا رہا ہوں یا اللہ میں نے ایک پتر دے دے ایک بڑے پہ دا سارا دے دے یا اللہ ایک بارس دے دے ادھی رات میں لے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کرتا رہا ہوں یا اللہ میں نے پتر دے دے یا اللہ میں نے پتر دے دے اس ایک پترا دی بھائی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے
نبیاں بھی منگے کر کریں عذر بہانے کردہ کملی والے ادھی رات میں لیٹ کے دعاواں کرتا رہا اللہ نے میں نے سونا جا پتر عطا کر دیتا سونے آئے دنیا پہ آیا آدھے میری جان بن گیا کملی والے ساری ساری رات ایدے سرانے بے کے گزارتا رہا اے روندا سی میں روندا سا اے حسدہ سی میں حسدہ سا اپنے لباں چلک میں نکال کے دے منہ ڈال دا رہا کملی والی آؤ اے جو جوان ہوتا گیا میری صدرہ جوان ہوتیاں گئیاں اے مکہ تے مدینے دیاں پہاڑیاں گوانے انہوں کندیاں تے جو کہ سارا رات سارا دن سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ اپنے لباں دے لکمے نکال کھید مونچ ڈال دا رہے آؤ بابا نالے روئی جاوے نالے عرضہ کردہ کملی والے آؤ پھر ویلا بھی آ گیا کہ دی کمر سیدھی آ گئی میری کمر جھک گئی ایدے بال کھالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہارے آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج پترے نے جو گئے ہو گیا میرے نبی نے میری شکایتاں کردہ آئے عرض کردہ کملی والے آؤ دسو میرے پتر نے کی شکایت کھیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرے بنو سمجھا دیو میرے کلوں پیسے نام گیا کرے میں اپنے بچوں نو پالوں کے اپنے باپ نو پالاں بابے دیاں چیخاں نکل گئی ہاں عرض کردہ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کملی والے آؤ ساری زندگی کماندہ رہے آؤ میں سنیا مدینے والے نبی اکھیائے جدوں بیٹیاں تے بہنا بوبے آجن خالی نہ بھیجے آجیں کملی والے ساری زندگی وڑدا رہے آؤ ہن بیٹیاں ملن ہوندیاں نے ہن بہنا دیاں پھپھیاں ملن ہوندیاں نے کملی والے انہاں نو خالی کیویں بھیج دیواں کمان جوگا نہیں رہا ہاتھ کم دینے جدوں بیٹیاں تے بہنا گھروں ٹردیاں نے یہ دیکھو پیسے لے کے دھیاں نو دے دینا اپنی بہناں نو دے دینا کملی والی آؤ جب تسی کہندے ہو اج تو بہت میں دیکھو کچھ نہیں لواں گا انہاں کہہ کے بابا روندہ ہی ٹر پہ آؤ تیرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے میرے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ محمد فیصلہ سنی جاؤ اٹھ کے میرے نبی اس نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او دا گریبان پکڑ کے فرمایا باپ دیاں شکایتاں کرنا والی آؤ سن محمد یہ عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا میرا محمد فیصلہ بے کہ میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا جی میں تو اپنے باپ دے تیری کمائی تیرے باپ دی